اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ مدینہ شریف دا کبوتر چوک، ماشاءاللہ کتنے کبوتر نے، لوگ انہوں دور دراز تو آ کے مسلمان انہوں دانا وغیرہ پاندے، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہر دا صدقہ ہے۔ دیکھو کہ باقی اپنے ملک دے جڑے جانور نے سویرے جاندے اپنا کھان پین واسطے دانا وغیرہ واسطے تے واپس شام نو لوٹتے ہیں، لیکن یہ وہ خوش نصیب کبوتر نے کہ پوری دنیا دے مسلمان انہاں دے واسطے کھان پین دا دانا وغیرہ دا انتظام کرتے ہیں۔ ماشاءاللہ کیسا خوبصورت منظر، بھائی اور دیکھ ماشاءاللہ بھائی یوسف، سامنے مسجد نبوی شریف گلی دے وچ اس دے مزار نظر آتے، مسجد نبوی دے مینار شریف بالکل نظر آتے۔ اللہ تعالیٰ اپنے حبیب دا صدقہ سب نو مقدس مقامات کی زیارت کی توفیق عطا فرمائے، آمین بجاہ نبی الامین۔